وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه السميع البصير سبحان الله صدق الله ومولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سرکار دی ذات دی درود پاک اونچی آواز نال سارے پڑھو اللہ دی رحمت وس پو تب سونا راضی تھی پوے سارے پڑھو جا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم پڑھو جا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ سريت من حرم ليلا إلى حرم كما سرى البدر في تاج من الظلم سبحان الله وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم ترمي سبحان الله وقد مدق جميع الأنبياء بها والرسل تقديم مخدوم على خدمي سبحان الله محمد مصطفیٰ سیدہ رسم دستور کیا کچھ دیں لڑ لگیاں دی لج پالے جگ مشہور کیا پوچھ دے شریعت وچ انسان حقیقت وچ عجب شان فقط ایک میم درمیان مدنی نور کیا پوچھ دے فرشاں دے بشر سدویں دے ملک جنا ملکاں وچ ویندے قدم جنا عرش تے دیندے ملک مجبور کیا پوچھ جتھاں ملکا دے پر جل دے اتھاؤں پار تھی ول دے کنڈے ہل دے پانی چل دے عجب دستور کیا پوچھ دے نہایتی قابل صد احترام میرے شہنشاہ لجپال حضور خواجہ محمد حسن لجپال رحمت اللہ تعالی علیہ دے لخت جگر انہاں دے چشم و چراغ انہاں دے
باغ دے پھل تہاڈے سامنے جلوہ افروز ہیں، علماء کرام میرے سارے سر دے تاج ہیں تے سارے میرے استاد بیٹھے ہیں۔ تساں جڑے حاضر تشریف فرما ہی بھی دعا کرو جڑے مقصد واسطے اساں تساں سارے کٹھے تھے ہیں، اللہ ساڈا مقصد پورا فرماوے۔ آمین آمین دعا واسطے کٹھے تھے ہیں، دعا کرو محترم جناب بزرگ محمد قاسم صاحب، اللہ انہاں دی بخش فرما۔ آمین آمین آئے تہیں واسطے بیٹھے تے ولائی دبان حلائی نہیں میری کنجوسی کری نہیں۔ اللہ دے بندے ہو جڑی نیت نال آئے بیٹھے وے انہاں دے حق تے زبان ہلاؤ چاہ مطلب کہیں دی آمین او کریم رب دی دربار قبول تھی پو ساڈا وی تے مرحوم دا بیڑا پار تھی آمین آمین نیک بندہ ہا تے خاتمہ ہی سونا گیا کھڑکھڑا وجنا بندہ ہا تے جلی منافقت بدے رکھے نن منہ دے کچھ ہونن تے اندر دے کچھ ہونن۔ اللہ اون مخالفت کنو اون بلا کنو اون مصیبت کنو اون گناہ کنو خدا بچاوے۔ اللہ تبارک و تعالی سارا اندرو تے باہر ہی بڑھاوے۔ اللہ اکبر جمعرات انہیں نعت خان جعفر صاحب بھی پڑھ دے پیان کلمہ پڑھ جے موت آوے ہوگی جمعرات سنا دے اے عاشق دعا منگ دے دے جمعرات سونا وارے جمعہ سارے دیاں دا سردار دیں تے جمعہ سونا وارے تے جڑا سوار دا وارے ایکو ساڑے نبی پسند سبحان اللہ دنیا دے آئین تا سوار دا وارے سونے کو میراج تھے تا سوار دی رات ہے۔ سبحان اللہ توجہ ہے سرکار مکہ کو ہجرت فرمائیے مدینہ طیبہ تشریف گھنن تا سوار دا وارے سبحان اللہ سوا لجپال کعبہ بشریت ای دنیا تو بظاہر پردہ فرمائے تا سوار دا سبحان اللہ سبحان سوار دا واری سونا سوار دا واری سبحان سونا ہے۔ اللہ اکبر معراج علی جڑی آیات آئی وہ تا بندہ نا چیز تواڈے سامنے تلاوت کیتی تے معراج دا واقعہ بہت طویل ہے۔ یہ جڑے علماء جلوہ فروز ہیں ہسچا یہ تو آکو سنے سے تے اے مہینہ رجب شریف سبحان اللہ سبحان اللہ رجب شریف دا ہے جن دے بارے سونے فرمائے رجب شہر اللہ رجب اللہ دا مہینہ ہے۔ شبان و شہری شبان میرا مہینہ ہے۔ رمضان و شہر امتی رمضان میری امت دا مہینہ ہے۔ سبحان اللہ بزرگان دین علماء کاملین سمجھاون واسطے ساکوں سادہ مثالاں دے گے دساواں چاہ بزرگ فرمیندن رجب زمین بناون دا مہینہ ہے۔ کیا بات توجہ ہے رجب جٹ بیٹھے سارے زمین بناون دا مہینہ شبان بیج رلاون دا مہینہ تے رمضان ڈھیری چاون میں تے ہن جٹ بیٹھے وے تے سیانے بیٹھے وے میں جٹ دا پوتر جلا زمین ہی نہ بنسی تے بیج کیویں رلسی تے بیج ہی نہ رلسی تے ول ڈھیری کیویں چیسی سمجھ آئیے ہاں تیار تھی
تیری چاون دا مہینہ گو آگ تیار تھی گو اللہ اکبر میرے سجنوں آخر ٹر ونجنے وقت آ کئی سجن ٹردے بندے روت دے اعلان تھیندے بندے روت دے جنادے تھیندے بن والی توجہ کائیں کیرا گناہ آئے آپ آتے جو بیٹھے ہیں کوئی بارڈر دے پرو دے کہیں نہیں آیا بیٹھے ذرا اپنا گرد جھکا کے اپنے بٹن کھول کے ذرا آپ سوچو کیرا گناہ آئے جڑا سن یہ تو منہ والے دا منہ ہے جو بچے یہ منہ والے دا منہ جلے نوری براتی بن کے آئیے جبریلی آگے میکائیلی آگے اسرافیلی آگے اجرائیلی آگے سونے نبی دی تیاری بھی تھی گئی ہے سواری بھی نور دی آگئی تے سرکار آئین رکاب دے اندر پیر رکھ کے سونے وال کٹ توجہ ہے جبرائیل تمام فرشتہ دا استاد ہے ای دنیا دے اندر بڑا بڑا مسیطہ ہیں انہا مسیطہ دا امام نہیں وہ بیت المعمور دا امام ہے تے سارے فرشتہ دا استاد ہے جیدے تذکرے اللہ دا قرآن کریں دے قل من کان عدو لجبریل کتائی فرمائے من کان عدو للہ و ملائکتہ و رسلہ و جبریل وجبریل و میکال فإن اللہ عدو للکافرین جڑا جبریل دا قرآن دے دشمن ہے اور رسول دا دشمن ہے وہ خدا دا دشمن ہے عزت عظمت والا فرشتہ عرض کرے دے سونا اڈے تہاجا انتظارہ پیا تھینیں اقصادی مسیح تج 1,24,000 نبی صفحہ پڑھائی کھڑن مسلح خالیے امامت تسا فرماونیے پورانے بہشت تہاری انتظار چن استقبال واسطے کریم رب خود حکم فرمائے ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ جلتی گھناؤ میرے محبوب کو سونا والتے انتظار پہ کروے دے وے نبی سونے دی گردنی جھکیے ہانجی ڈھائے پہیے توجہ ہے اگر مسلمان مومن ہیں عشق دا قطرہ موجود ہے تو یہ جملہ مرتے تک کافی راسیہ ہدایت خدا دے طرفوں ہے اللہ اکبر سونے فرمائے جبرائیل میں کلیم نہیں خدا دا میں رب دا حبیب اتنے انتظام میرے واسطے تے میری امت دی کیا بن سی توجہ ہے اے جیدی ملاقات خدا نال پئی تھی دیئے فرشتے حاضر معزز فرشتے تے بات بھی سونے فرمائے فوراً آپ سواری دے چڑھے نہیں بلکہ رکاب پیر رکھ کے کٹ دیتے نے فرمایا میری امت دی کیا توجہ نیا کی تھی توجہ نیا کی تھی دنیا دے حریصہ حواس دے گھوڑے بھجاون والا آخر موت قبر جا منزلہ ڈا جاؤ کیا نہیں اے سونے کو اتنی خوشی دا وقت بھی اپنی امت بھولی کائے نہیں تائیں نبی دی شریعت واسطے کیا سوچی جڑا کچھ کریں دے ہیں اسامت تو نہ نبی نال سو نہ خدا نال سو اے سادا کچھ نہیں بگڑدا اے محمد دمو اے سیدی رحمت
وہی کھڑی پہلے نبیوں نے امتا کرنا گناہ شکلا پھٹ ونجن بن ونجن بے مزہ اگر امت محمد تو او تھیوے خطا نا پھٹن سیدی پارت بڑائی سبحان اللہ اللہ اکبر دعا کرو اللہ حاضری منظور فرما دے اللہ مرحوم چاچے محمد قاسم دی بخش فرما دے آمین آمین اللہ دعا کوئی بندہ ناچید کو عمل دی توفیق آمین آمین ثم آمین وآخر دعوانا ان الحمد